برہ تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم و حافظا قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ورزقتہو و تمتعہو فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ الصلاۃ والسلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تولکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم مالک اللہ و مجلس عزا قبول اور منظور جملہ و ذکر پاک دا ثواب بانیان مجلس حاضرین مجلس دے خانوادیاں دے مرحومین دے نامہ اعمال درج فرما مالک اللہ جو علیلن جو بیمارن بشمول میرے چھوٹے بھائی احسان صاحب دے اج دے دن دی غربت دا صدقہ بارہویں دی یتیمی دا واسطے صحت کاملہ شفائے عاجلہ عطا فرما مزید بلند آمین جو مومن سکھ دن 14 دی زیارت نصیب فرما الہی آمین بحق معصومین رحم السلام جو بے اولادن باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے فرزند عطا فرما بحق معصومین مالک اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما عملاً سیرتاً صورتاً کرداراً اساں گناہگارانوں خطاکارانوں اس لائق بنا جو ساڑیاں اکھاں تیری پاک حجت دی زیارت دے قابل ہو جائیں الہی آمین بعد ظہور پاک امام علیہ السلام دے پاک قدمہ شہادت نصیب فرما الہی آمین قبولیت دعا دا عمل ہے حدیث حجت ہے قبولیت اگے پردہ ہے وہ پردہ حجاب ہٹتا نہیں جب تک بعد از دعا آل نبی تے درود نہ بھیجیا جائے قبول ہو جائے گی سارے صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات باواز ابراہیم صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت ابتدائی مجلس پاک ہے سرنامہ کلام تھے میں کلام مقدس دی کائے مجیدہ بڑی معروف تلاوت کرن دا شرف حاصل کیتا خاندی مجلس شیعہ دی پڑھن والا کوئی عالم کوئی خطیب کوئی وائز کوئی ذاکر یا میں حقیر جیسا کوئی فقط مولا دا نام لیوا ہوئے مجلس دے بھائی جان دو ہی عنوان یا اللہ دا قرآن ہے یا چہار دا معصومین دا فرمان ہے اور یہی ہے مذہب جعفریہ اسنا اشریہ دی اصل پہچان عزیزان اے مذہب یا لبے گا اللہ دے قرآن اچ یا ملے گا معصومین دے فرمان اچ جو اللہ دا قرآن ہے وہ ساڈا مذہب ہے جو اللہ دے بھیجے ہوئے حقیقی نمائندیاں دا فرمان ہے وہ ساڈا مذہب ہے اس آیہ مجیدہ اچ قرآن دی طویل ترین سورہ دی مختصر ترین آیت اچ الہ العالمین فرما رہے ہیں کہ میں اللہ دے نزدیک دین ہے اسلام جدا پھر علماء تفسیر ترجمہ کریں دن کہ اللہ آکھنا چاہ رہے ہیں میرا
میری توحید دا کلمہ پڑھن والے، میرے مصطفیٰ نو آخری نبی منن والے، یاد رکھنا میں اللہ دے نزدیک پسندیدہ دین دین اسلام ہے۔ بہت شکریہ۔ اب عالمین بھائی جان حضرت آدم علیہ السلام تو لے کے خاتم علیہ السلام تک 1,24,000 انبیاء مرسلین اللہ بھیجے۔ کچھ نبی فقط اپنے خاندان واسطے، کچھ نبی ایک قبیلے واسطے، کچھ نبی ایک بستی واسطے، کچھ نبی ایک رنگ دے لوگاں واسطے، کچھ نبی ایک نسل دے واسطے، کچھ علاقے دے، کچھ ریاست دے۔ ایک صلوات پڑھ لو جی بیٹا، کوئی نہ یہ نہیں ضرورت۔ صلی اللہ محمد وآل محمد۔ اللہ دا پیغام لے کے ہر نبی آئے۔ اچھا بسم اللہ، استقبال کرو سیدزادے دا با جماعت اور بلند درود تلاوت فرماؤ۔ آؤ جی، آؤ باؤ جی، بسم اللہ۔ خیر نال مولا سفر بے خطر کرن، مالک اپنی پناہ رکھے۔ ادائی خاندان دا ایک بے مثال نام پوری دنیا چ ادب احترام اور خلوص دی ذاکری دا ایک پہچان بن جاون والا نام میرے واجب القادر جناب قبلہ بابا سید اقبال حسین شاہ صاحب۔ آؤ میں بات نو جامع انداز سمیٹ کے دکھ دی سطر پڑھ کے بابا جی دے حوالے ممبر کر۔ کچھ نبی صاحب کلمہ، کچھ نبی صاحب شریعت بھی، پھر چنے ہوئے اللہ دے نبی صاحب کتاب بھی۔ پھر صلوات پڑھ لو سارے جی۔ ذرا توجہ میرے حل رکھنا جی، اور کوئی بھی آنا لازادار اس وجہ تو نہ رکے جو متذاکر میری توہین کرے، کم از کم میرے پڑھ دے، جدہ جس ٹائم دل کرے وہ مجلس پاک آ جائے۔ نبی شریعتہ لے کے آئے، نبی دین لے کے آئے۔ جتنے بھی دین اسلام تو پہلے انبیاء لے کے آئے، نہ نبی کوئی خود بنیا نہ دین کسے خود بنایا۔ نبی بھی اللہ بنائے، انہوں نے دین بھی اللہ نے خود بنا کے دیتا۔ پھر آدم علیہ السلام تو حضرت عیسیٰ علیہ السلام تک نبوت سری بھی ہے، نبوت ظاہری بھی ہے، کچھ ظاہراً نبی ہیں، کچھ چھپ کے نبی ہیں۔ جتنے نبی دین لے کے آندے رہے، جدو پاک مصطفیٰ تشریف لے آئے تو اپنے آئین دی کتاب وچ اللہ وہی نازل کر دیتی کہ جیڑا دین مصطفیٰ لے کے آئے نے آخری دین ہے اور میں اللہ دا پسندیدہ دین ہے۔ پسند دا مفہوم ہی یہی ہے بھائی جان، جدو تواڈے سامنے ایک تو زیادہ چیزاں ہوں تے انہاں بندہ دکان تے کپڑا خرید کرن جاوے نہیں تے دکاندار 5-7-8 تھان کھول کے رکھ چھوڑے، او دے وچوں ایک پسند کر دیاں، بڑی مہربانی، باقی رد کر دینے۔ اور رد کرن دی وجہ کوئی خامی نہیں، ضروری نہیں بھی پچھلے کوئی خامی آئی، جیڑا ایک پسند کیتا ہے وہ کوئی اضافی خوبی ایسی آئی جی دی وجہ تو باقی رد ہو گئے۔ اب دین سارے اللہ دے اپنے بنائے ہوئے، ایک وچوں پسند کر کے باقی سارے رد کر دیتے۔ آؤ ذرا با اقبال شاہ جی قبلہ دنیا پھرن والے مولد مدا، آج کل دنیا دی تمام اچھی یونیورسٹیاں لوگوں کا ایک پسندیدہ سبجیکٹ ہے کمپیریٹیو اسٹڈی آف ریلیجنس، مذاہب کا تقابلی جائزہ۔ اور ہن بیٹا اگر نیٹ کھولو گے تو تمہیں ایک جامع جی تصویر مل جائے گی مذاہب وچ مشترکات کیا ہیں۔ جڑے دین اللہ دے نبی لے کے آئے جی انہاں وچ بہت ساریاں قدراں مشترک ہیں، میں گھنٹیاں دی مجلس نو منٹاں وچ مکان لگا۔ مثلاً جتنے بھی انبیاء دین لے کے آئے انہوں اللہ دی توحید ہے، پہلا درس ہی ہے توحید دا۔
آدم علیہ السلام تو لے کے خاتم علیہ السلام تک تمام انبیاء دے ادیان وچ بھائی جان جڑا پہلا سبق ہے وہ ہے کہ اللہ وحدہ لا شریک ہے۔ پھر ہر نبی کیتا ہے اپنی نبوت دا اعلان، یعنی ہر دین وچ توحید بھی ہے، ہر دین وچ نبوت بھی ہے۔ تو انہوں اپنے ملک وچ اپنے علاقے وچ مختلف مذاہب دیاں عبادت گاواں لبسن، کلیسا، چرچ، مندر، گرودوارا، مسجد۔ عبادت گاہ ہون دا مطلب ہے جو ہر مذہب وچ ہر آون والے نبی اللہ دی عبادت دا درس بھی دیتا ہے، یعنی توحید ہے، نبوت ہے، عبادت ہے، باقی ادیان وچ بھی، دین اسلام وچ بھی، اخلاقیات پہلے والے دین وچ بھی، دین اسلام وچ بھی۔ بیٹا سر میں جنبش دے، بالکل آغاز مجلس ہے، مجمع اکٹھا ہو گیا، ماحول کا بن گیا، بوجھ بنے بغیر بابا جی دے حوالے ممبر کر کے ایک سطر حوالے کرن لگا جی۔ اخلاقیات وچ رشتیاں دی تمیز، کمپیریٹیو سٹڈی کر لونا، رشتیاں دی تمیز باقی مذاہب وچ بھی ہے، دین اسلام وچ بھی ہے۔ نشے دی ممانعت باقی مذاہب وچ بھی ہے، مذہب اسلام وچ بھی ہے۔ یقین کرنا ہے جنہاں بنا لے نا جی ساڈے مذہب وچ شراب جائز ہے، انہاں آپ جائز کیتی ہے، نبیاں اجازت کوئی نہیں دیتی۔ بڑی مہربانی۔ چوری دی ممانعت پہلے ادیان وچ بھی ہے، دین اسلام وچ بھی ہے۔ کسے دا حق کھاون دی ممانعت، حق کھاون دی اجازت نہ پہلے کسے دین وچ ہے نہ دین اسلام وچ ہے۔ دیکھو توحید ہے، نبوت ہے، عبادت ہے، انداز تبدیل ہو سکتا ہے عبادت کا۔ عبادت پہلے دین وچ بھی، اسلام وچ بھی، توحید پہلے ادیان وچ بھی، دین اسلام وچ بھی۔ اخلاقیات، قانون، قانون وراثت، ماں بہن دھی دا حق، حلال روزی کماون دا حکم، اتن سارے ادیان وچ لب پوسی۔ پھر ایسی کیڑی منفرد خوبی ہے، ایسی کیڑی امتیازی صفت ہے جو اللہ نے دین اسلام نو پسندیدہ دین قرار دے دیتا۔ اور کب قرار دیتا؟ کیا جس دن دین لے کے آون والے مصطفیٰ نے اللہ دا پہلا سجدہ کیتا، اپنی پاک نورانی پیشانی زمین تے توحید دے سجدے چ مس کی تھی، کیا پہلے سجدے والے دن اللہ کیا میرے محمد ایڈا سونا سجدہ کیتا ہے جو اے دین میرا پسندیدہ ہو گیا؟ بولو نہیں۔ کیا جس دن نبی پہلا روزہ رکھیا اللہ روزے والے دن نہ کیا بھی میرا مصطفیٰ باعث تخلیق عالمین آج بھوکے رہن، تے انہاں دی اس حالت دی وجہ تو میں اس دین نو پسندیدہ قرار دیتا ہے جو دو نبی کر سی امت بعد چو کرنے۔ روزے والے دن بھی نہیں واجب رکھیا، روزے دی وجہ تو دین نو پسندیدہ ترین قرار نہیں دیتا۔ کیا جس دن نبی طائف دی پہاڑیاں تے پتھر جھل کے زخمی ہوئے، نبی دے زخم ہوئے کہ خدا فرمایا بھی میرا محبوب میرے دین دی تبلیغی زخمی ہے لہذا دین پسندیدہ ہے؟ جواب آئے گا نہیں۔ کیا مصطفیٰ جس دن وطن چھوڑیا، مکہ تو مدینہ ہجرت فرمائی، اس دن اللہ کیا دین میرا پسندیدہ ہے؟ جواب ملے گا نہیں۔ پھر نبی غزوے لڑتے رہے، احد، بدر، ہونا پتہ نہیں کتنی جنگاں، فتح مکہ تک تھوڑے لشکر نال کثیر کافراں دا مقابلہ کر کے مصطفیٰ دین دی تبلیغ کرتے رہے۔ جنگاں وچ نبی زخمی بھی ہوئے، احد وچ پتھر بھی لگا، اس دے باوجود اللہ احد وچ بھی نہیں آکھیا جو دین پسند آ گیا میرے دین واسطے لڑ دیا میرا نبی زخمی ہو گیا۔ حضرت حمزہ دی شہادت تے آکھیا نہیں۔ جدو نبی مکہ فتح کیتا نہیں۔ جدو مصطفیٰ آخری تے پہلا واجب حج پڑھیا اس دن بھی حج مکمل ہو گیا، اللہ نے نہیں آکھیا دین مکمل۔ آؤ ذرا اللہ دے قرآن تو پوچھئے رب العالمین تساں جو آکھے اسلام میرا پسندیدہ دین ہے، پھر ذرا اے بھی دسو چا دین نو پسند کدا کیتا نے؟ تو اس آیت دی تفسیر تو آیت دے ذریعے ملے گی۔ اللہ کو اچھا میں آیت پڑھ ساں، شیعہ نو آیت بھی یاد ہو سی، آیت دا ترجمہ بھی یاد ہو سی۔ جدو اسا قرآن دے دروازے تے جا کے سوال کیتا تو قرآن کیا آمن کھول تے غور نال پڑھ بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم۔
وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. اللہ پہ آتے ہیں اليوم الف لام نکرانو معرفہ بناون علی خاص دن دی گالے میں دین اکمل کر دیتا میں نعمتاں تمام کر دیتیاں تے اسلام تے راضی ہو گیا میں پسند آ گیا. یہ آیت نہ حج تے نازل ہوئی نہ نماز تے نہ روزے تے نہ ہی نبی دی ہجرت تے نہ ہی کسی غزوہ تے. تو ان شیعہ سنی مفسرین بول بول کے دسن اے آیت اس دن نازل ہوئی جدا 21 پلانے دا ممبر بنا کے 1.25 لاکھ دے مجمع چ نبی علی ولی اللہ دا سب بولو حیدری. بڑی مہربانی تواڈے سنن اور سمجھن دے کیا کو. جس دن مصطفیٰ علی دی ولایت دا اعلان کیتا اس دن اللہ کیا آج دین رضیت لکم الاسلام دین آج میں دین اسلام تے راضی ہو گیا میں دین پسند آ گیا. ہون پتہ لگا جو پہلے دین رد کیوں کیتے دین اسلام پسند کیوں کیتا. اسے واسطے انہاں چلی دی ولایت کوئی نہیں اسلام علی دی ولایت نال اکمل ہو گیا. بڑی مہربانی. لو جی بھائی جان الحمدللہ عبادت بھی ہوگی آغاز بھی ہو گیا. میں پھر پیادا خوش آمد نہیں باوضو ممبر پاک تے میرے ہون بھی سفر معراج دے بھی سنتی امام حسین دے کمال مدا خان سید الذاکرین بابا اقبال حسین شاہ جی بڑا ہی احترام ہے. کچھ تھوڑے ہی لوگ دل مجبور کر دے ضمیر مجبور کر دے جو احترام کرو. واجب القدر ان تو کر دیں پھر سید دن آج 8 ربیع الاول جمعے دا دن مقدر نالو تاریخ بالکل اکٹھی ہو گئی. ای 8 ربیع الاول آئی جمعے دا دن آئی مدینے دے مسلمان رسول دی مسجد جمعہ دا خطبہ پہ دیں دے جدہ نبی دی تھی بھرا مرا کے والائی. بہت شکریہ جی. جمعے دے خطبہ دی آواز مدینے دے بارو سن کے لفظ وصول کر کے ہائے کرنا نہ تو جڑی ایک ہائے تو سمیل کے کر لی مجلس پوری ہو گئی. بھائی جان خان جی زوار جی احسان جی ایک خطبے دی آواز جو بنی مجلس آئی ہے نہ کرنا تھے تے بی بی آکے سجاد جمعے دا خطبہ پہ پڑھیں دے لگ دے کوئی مسلمانہ دا شہر ہے. ہاں بی بی جس شہر نو کوئی شہر پہ آدن نو دنال بڑے رشتے ہیں. نانے دی قبر ہی تھائیے ماں دی قبر ہی تھائیے بھرا دی قبر ہی تھائیے پکا گھر ہی تھائیے رئیس عرب دی ساوری حویلی تھائیے. اور فطرت ہے 50 سال بعد بھی دھی پکا شہر نہیں بھول دی. 2.25 سال دے بعد جس شہر نال اتنے رشتے نو دے باروں پہ آدھی کوئی مسلمانہ دا شہر ہے. اس علاقے دے ازادار لفظ کوئی آیا تے خون اکھاں لود پیا ڈھیر رو کے فرمائیں دے اس سے دکھ تو من خون روائے تو سا اے شہری دن نو کوئی نہیں ویکھیا. اے کوئی شہر نہیں اے تو اڈے نانے دا مدینہ ہے. او ویکھو نا او مسجد نبوی دا سبز گنبد ہے جی دی عزت بچاون واسطے بم رلے ہو. سجاد پھر اگر یہ مدینہ ہے نا اٹھ بہا خیمہ لوا. مہربانی جڑے ترائے بزرگاں خیمے تے ہائی کی تھی وہ سمجھ بھی گئے انزوار جی جو میں کہ پڑھن لگا. وہ اقبال شاہ جی کی بلا 2.25 سال پہلے 28 رجب نو عشاء اور تہجد دی نماز دے درمیان جتھے لگائی نا سیدہ دا 48 خیمہ 8 ربیع الاول نو اتھے ایک خیمہ لا گیا. مرحبا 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 اجرکم اللہ. شاید بابا جی سرکار بھی یہی موضوع پڑھن سارا نہیں پڑھنا ایک حصہ میں تلاوت کر دا باقی تکمیل بے شک بابا جی کر دن جو ہے نسبت انشاءاللہ ای دن ہوئے تے پردے غیبت خون رومنا لینو اذن خروج مل پوے. جنہا ذوالفقار چا ہاتھ پا کے بیٹھے آدن میرا اللہ اجازت دے پوچھا میری دادیاں دا جرم کیا. جتھے بھائی جان 28 رجب نو 48 خیمے ہم
اتھے 8 ربیع الاول نو ایک لگ گیا، جڑیاں بچ گئیاں نو خیمے تے وکھریاں وکھریاں بہ گئیاں، دروازے چ بہ گئے باقر العلوم تے علی زین العابدین، دو بے موسم بڑھڑے، ایک 24 سال دا ایک 5 سال دا۔ 24 سال والا خون رو رو کے بڑھڑا، 5 سال والا پیو دیاں اکھاں دا خون صاف کر کر کے بڑھڑا۔ علی زین العابدین جی اماں خیمہ لگ گئے نا، او جڑا مہاری بنا کے شام ہی چلے آئیاں، عبداللہ ابن جزلم ابن میسرہ ابن کنیرہ، 4 نسلہ تو سیدہ دے غلام، انہوں ذرا خیمے دے دروازے تے بلا۔ ادا اصل نام عبداللہ بشیر بنے 8 ربیع الاول نو، میسرہ بن کنیرہ دی نسل آئی، ملکۃ العرب دے غلام میں جزلم میسرہ دا پتر آئی، میسرہ دی اولاد کوئی نہ، حسین دعا کی تھی، میسرہ اللہ تن پتر دیسی تے شام ٹوروان، تو شام دا بڑا بڑا امیر تے تاجر ہو سے، پتر تیرے دے 2 نائن، ایک دنیا واسطے جڑا اج مشہور پہ ہوندے بشیر، ایک میرے واسطے عبداللہ۔ عبداللہ مشہور کر چا بشیر چھپا کے رکھ، پھر ایک وقت اسی بشیر مشہور ہو سی عبداللہ چھپ وے سی، مولا راز کے وے فرمایا بس پتر نو آکھیں جدہ وڈا تاجر شام دا بن پوے نا تو شام دے بازار وچ کوئی شریفاں دا قافلہ آوے، انہاں دی مدد واسطے بازار وچ ونجے تے اس قافلے جے کوئی تین بشیر آکھے تا او میرا پتر سجاد سی۔ واہ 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 مرحبا جرکم اللہ۔ میں بسم اللہ کرنا بھئی الحمدللہ آخر تک سارے شامل ہو گئے، سوچا تو پہلے میں ممبر بابا جی سرکار دے حوالے پہ کر دا، پھر جدہ لٹیاں ہوئیاں دیاں علی دیاں امامت بچاون واسطے یزیدیت دفناون واسطے شام گئیاں، تجارت دے سفر تو عبداللہ واپس ولیا، اجے گھر وچ داخل ہویا تے دربار وچ ہاں جی خط آیا پی آئی، دربار جی خط دی تحریر آئی حکمران دی طرفوں، حاکم وقت بے غیرت ملعون دی تحریر آئی، دمشق دا ہر امیر اچھا لباس پا کے خوشبو نال معطر ہو کے میرے دربار وچ آوے، میرے دربار وچ ایک باغی دے قتل دا جشن ہے۔ اتنی بار ہائے کیتی سین نجر دے سے ایک خط پڑھے اپنے آپ نو آدھے شامی اکثر شریفہ نو لٹ کے جشن منیں دن، آج بھی اس دن عید کر دن جدہ علی دے قتل دی خبر آئی آئی۔ دوسرا میں سنے دربار بازار وچ کوئی شریف آئے ہوئے تے میرے بادشاہ دا حکم ہے کوئی شریف بازار وچ آوے انہاں کو گزرے انہاں دی مدد کریں، لباس نہ بدلدا، جشن دا ماحول نہیں بنیندا، خوشبو نال معطر نہیں ہوندا، بازار میں نہ پتہ کرنا آج پھر کون شریف ہیں جڑے بازار وچ قتل پے ہوندے۔ اس سوچ کے بھائی جان آیا دروازے تے بوں وڈی بھیڑ آئی، انہاں گناہگار اکھاں نال پڑے 5 لاکھ دا مجمعی، دمشق دیاں گلیاں جدہ علی دیاں دھیاں شام دے بازار آئیاں۔ مرحبا آفرین اجرکم اللہ۔ سطر میں کی پڑھساں بھائی جان تو جو چند ہم جو ماحول مکمل سونا بن جاوے، ہائے دی آواز بلند ہوئے، بابا جی سرکار نو ممبر جوار جی ممبر تے بیٹھے سردار تو لے کے آخری ازادار تک اس دروازے تے آ کے رکے تے پیچھے ہٹن دا ارادہ کیتا سی۔ دمشق دیکھ فوجی آکے توں کیوں پیچھے ہٹ دیں، توں کوئی مدینے دا غریب ہے، توں تے شام دا امیر ہے۔ اونچی آواز نال منادی کیتی ہے راہ بنے دے ونجو شام دے کمیر گزرنا ہے، بس ایک منادی ایک تو دوسرا منادیاں کر دے گئے، راہ بندا گیا، بشیر گزردا گیا، ماحول ڈٹھا سے ڈھول بجاونا لے، رقاصہ عورتاں چھتاں تے پتھر لے کے کھڑیاں، ماحول ڈٹھا سیداں دا نوکر آئی نا روندا ہی گیا تے ٹردا ہی گیا۔ پھر اس قافلے کولو گزریا جنوں چھتری شہراں وچ مسلماناں بڑا مارے آئی، بازار دے فرش والے پاسے لڑدا ہویا خون ویکھ کے ہنجو بس پیاں، انجے قافلے دے کولوں گزردا پیا یا کنا تے ہولی جئی نحیف آواز آئی بشیر
لفظ بشیر کنا تے آیا تڑپ کے ڈٹھا سادہ امام دا حکم بھول نہ سکتا علی زین العابدین تواڈا اے حال مرحبا بھائی اجرکم اللہ اے نہ ماشکی آئی پیشاور ماشکی نائی نہ دربار دا ملازم آئی ہائی امیر آدن حال پچھے دسے ساں پہلے مہربانی کر بڑے گھنٹے گزر گئے بے غیرتاں دی بھیڑ چ میری پھوپھیاں نو ٹرن درا نہیں پیا لگدا کئی گھنٹے گزر گئے ساڈے ٹرن درا نہیں پیا بندا میری کنڈ پیچھے علی دیاں دیاں تے میری بہن بہو تھک پئی ہے بنا سکدا ہے تے ساڈے ٹرن درا بنا دربار تے ایک مشکی تو مشک کھس کے تے بشیر چھڑکا دے بہانے مٹی تے سٹے پانی زمین تے آیا پانی دی وجہ تو بے غیرت ہٹے ٹرن درا بنیا تھکی ہوئی علی دی بڑی دیر بعد قدم چایا قدم زمین تے پہلا رکھ کے بیا دینا سی کسے دا قرضہ نہیں رکھ دے تین بازار جو میری مدد کی تھی ہے میں علی دی دیا آ بدلہ لئی وانج اجرت لئی وانج آج تو لے کے مردیں تائیں تو پترے میں آلیا تیری ماں مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ شالا تو اڈا بھلا ہوئے بھائی بی بی پتر پھر پہلا نوح خان بھی ہے امتیاں چوں جڑے نوح خان نہیں کرتے نا یہ شاعر بھی آئی گل بلی نوے عالیہ فرمایا علی زین العابدین جن پتر بنا کے نال لے آئی انہوں نے میرے دروازے تے بلا خیمے دے در تے آ گیا ہون عبداللہ نہیں ہون بشیر بن گیا بشیر فرمایا تیرا بابا شاعر آئی شیر لکھ لے سے بی بی لکھے کدا نہیں فرمایا میری دعا آئی ہاں تو لکھ لے سے وہ شیر لکھ لے تے لکھے میرے غریب دی غربت دا نوہ سیاہ علم چالے علم دے پرچم دے رنگ عرب اچ پیغام ہے کربلا ونجو نا ہر قبر تے نجف ونجو شام ونجو انہا قبر تے پرچم سرخ ہے عرب اچ سرخ پرچم قبر تے لگا ہوئے تے دا مطلب ہے بے جرم کٹھائے تے بدلہ کسے نہیں لیا اگر کسے گھر تے یا کسے فرد دے ہاتھ تے سیاہ پرچم ہوئے علم ہوئے تو دا مطلب ہے دے کول موت دی خبر ہے پرچم سیاہ لے لے نوہ لکھ لے غریب دی غربت دا نوہ پڑھ دا مدینے جا دو گلہ دا اعلان نہ کرے ایک علی اکبر دی برچھی ایک میری دربار دی پیشی اے او دکھیں جنہ دی وجہ تو برچھی سن دی تا بہن مر ویسی دربار سن لیا تا میرا بھرا مر ویسی قطار تے کتاب بھراواں دی چو میرا ایک مدینے بچ گئے او بالکل مثل علی ہے بس یہ دو گلہ نہ دسے اور جو کوئی پوچھتا بھی دستا ایک کی رستائی مدینہ داخل ہونے دا آج بھی دے آثار مدینہ دے باہر موجود ہیں طریق ہجرت جتھو مصطفیٰ ہجرت کر کے مدینے آئے جتھو وطن چھوڑ کے حسین گئے اس سے راہ تو گری آج بھی اس راہ دے اتے علی زین العابدین دے خون رومن اللہ امام بارگاہ موجود ہے جو علی زین العابدین شام اچ کہہ دیاں انجے وہ امام بارگاہ آج کہہ دیئے اس رات بشیر مدینہ داخل ہویا تے پہلا اعلان کی بلکہ جڑا نوہ لکھے سرائکی زبان دے ایک بزرگ شاعر انہوں سرائکی منظوم کی تائی بشیر رو رو کے نوہ ودا پڑھ دے لوگو شہر مدینے دے سردار آ گئے قیدہ نبھا کے عابد بیمار آ گئے الحمدللہ بھجن تو اڈے خلوص نو سلام بی بی دا شکریہ ادا کی تکرو جدو آنسو رخسار تو لڑاوے نا جنتی چو بھیجیو یا رومال اکھاں دے تلے پہنچ دے تا اکھ چو آنسو جاری ہوں پھر بازار مدینہ چے اعلان سردار اجڑ کے واللہ ہے پھر مسجد نبوی محلہ بنی ہاشم چھوٹی جگہ نہیں بڑا بڑا محلہ بنی ہاشم جڑا رستہ مسجد نبوی الویندائی اتھے اعلان کی تس او اہل یسرب دے سردار واپس آ گئے بلکہ میں انجنا کھام بشیر آکے مدینے آلے ہوں کربلا والے آ گئے اعلان دی آواز مسجد تک گئی تے جتوں باللہ بنی ہاشم دی مرکزی گلی شروع ہوندی آئی 7 سال دا شہزادہ ہے نام عبید اللہ پتر حضرت عباس دے اس گلی دی نکر تے روز دھوپ تے کھڑا ہوندہ آئی تے راہ الوے دائی متاں کوئی ساڑھے سجنہ دی خبر لے آوے
تے دھوپ تے کھلون دی وجہ آئی گھر ایک بی بی باندھی آئی دھوپ تے انہاں وعدہ کر کے آندا بی بی میں کھلو سا دھوپ تے کوئی خبر آئی تو میں لیا سا میرے ولدے تائی تو سا چھاں تے بہنا ہے پھر بھائی جان ارادتاً دن چھپن تک رستے کھلا رندائی جو جداں پورے گھر تے چھاں آ گئی وات ویڑے جو ایسا اعلان سنیا ایک دفعہ اعلان کرن والے نو سر تو پیرن تائی غور نال ڈٹھا سیاہ لباس سیاہ علم علی دا پوترا علم دا مقصد بھی سمجھ دائی اعلان کرن اللہ مدینے چ اجنبی بھی آئی سوال کوئی نہیں کیتا تے ویڑے ال دوڑے جتھے غازی دی ماں بیٹھے اندادی ہولیے تو سیاہ فام حبشی لگ دے لباس سیاہ اس ہاتھ چ کالا علم ہے تو اعلان کر کے مسجد ال جا رہے ہو آدھے مدینے والے ہوں مدینے دے سردار آ گئے بی بی فرمایا جے مسجد ال ٹر گئے تو جا مسجد چ اعلان کر باقی نمازی جمعہ دی نماز مک گئی مسجد خالی کرو عباس دی ماں باہر آونا ہے جیڑا ہائے نہیں کر سکے غازی دے 7 سال دے کلے پتر مسجد جا کے مدینے والے ٹر جاؤ غازی دی ماں پئی آندی ہے ایڈا رو بھائی عباس دے نام دا بھائی جان تھوڑی دیر وچ مسجد خالی ہو گئی بشیر مسجد چھوڑ کے ٹرن لگا عباس دے پتر ہاتھ نہ پیے بندہ خدا تو نہیں جانا اے ساڑھے گھر دا دروازہ ہی میں عباس دا پترہ میں علی دا پوترہ اس پاسے کنڈ کر محمد دی قبر الموں کر کے بہ جا میری دادی تیرے نال کچھ گلہ کر دیا مرحبا بھئی بشیر خود روایت کر دے جدہ غازی دی ماں دا نام آیا میرا بدن کمبڑ لگ گیا وین میں حقیقت ہو کر لیں زندگی دا پتہ نہیں سادہ وساہ نہیں بابا جی نو مکان دے منی ہے جو آج جنہ دے گھر بڑے جنازے آج 8 ربیع الاول امام زمانہ دے بابے دی یتیمی دا امام زمانہ دی یتیمی دا دن نے بابے دا جنازہ ہے یہ بڑا مظلوم اے او جنازہ ہے جنہوں گھر تو باہر جان دی اجازت نہیں پھر جو میں بھی پڑھدا جو گل میں شروع کی تھی یہ بھی کوئی جیندیاں والی ہیں میں انج پڑھدا رہنا 3 تابوتاں وچ 12 زخمی جنازے لے کے سجاد مدینے دے باہر آ گئے اب نبی دی قبر ال رخے اج بھی جڑا باب جبرائیل ہے او دے اگو سین فاطمیہ ہے یہ سجدہ دا دروازہ اس پاسے کنڈے اکھیں چ ہنجو ہیں قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے شالا او نہ پوچھے جیڑا دسن تو علی دی تھی منع کیتا ہے بی بی دروازے چا کھلوتے ہیں بندہ خدا مدینے چ اعلان توں کیتا ہے جی مخدومہ حرم امیر المومنین میرا کروڑ سلام غازی دی ماں اعلان میں کیتا ہے تن پتہ ہے مدینے دے سردار کون ہیں جو میں قبر تے ہاتھ آئینے آدھے جی اس قبر والے دی مہر دے سوار حسین بھائی جان لفظ حسین آیا تیزی نال دروازہ کھول کے بی بی قدم باہر رکھ کے آدھے سارے آ گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ مرحبا اجرکم اللہ حوصلے نال جوانوں بڑے حوصلے نال سارے آ گئے نہیں بی بی کچھ آ گئے کچھ اتھائیں پردیس چ رہ گئے قتل نے دسیا کچھ پردیس چ رہ گئے ایک قدم مزید قریب ودا کے بی بی آدن اچھا سوچ کے دسیں جڑے واپس آئے انہوں نے عباس ہے قبر تے ہاتھ نہ دے بی بی میری جرت نہیں تواڈے نال کلام کراں پر عباس دی ماں علماء نو کائنات وچ اپنا پتر سب تو پیارا ہوندا ہے تا ہر کسے تو پہلے پوچھیا نے عباس دا بی بی آدن نہیں میں عباس دی کروڑ ہوندن حسین دی جُتی دوبارہ میں پہلے عباس دا تا پوچھے جے عباس آیا ہے تو پھر سارے آ گئے واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ یہ عباس نہیں آیا تو پھر وہ خبریں ٹھیک ہیں جو حسین مارے گیا تے علی دیاں دیاں جنگلاں جو رول گئیاں قبر تے ہاتھ رکھ کے بشیر آدھے بی بی سچے توڑا عباس کوئی نہیں ولیا بلکہ جلو مکان توڑے سارے پتر کربلا مارے گئے ای وجائی جو مدینہ نوا پڑھ دی آئی ہون میں پتران دی ماں کوئی نہ آکھے میرے سارے پتر کربلا مارے گئے بی بی آدن دساؤ میرا غازی جو مرین رہے ہیں مارن علی فوج کتنی آئی بشیر آدھے بی بی میں کربلا دے اینی شاید تو سونا ہے 9 لاکھ دی فوج آئی تیرا عباس مرین رہا 9 لاکھ دا نام آیا جلال چاہ کے آدن توہین نگر 9 لاکھ تو میرا غازی نہیں لہدا ادھے لہن دی وجہ کوئی ہو رو سی قبر تے ہاتھ را
کہ بشیر آدھے سچے نہ 9 لاکھ فوج تو اللہ دا غازیوں کو چوپ شبیر دکھا گئی. حوصلے نال بزرگوں، حوصلے نال بزرگوں، بڑے حوصلے نال. مرحبا آفرین حجر حسین دی ماں گولے راضی ہوو تا ایک وین ہور کر جاواں، ایک وین ہور کرا. بہن میرا دی چوپ تیرا پتر مکا اچھا پھر جادا 9 لاکھ فوج تو لہندا غازیوں کو چوپ شبیر دکھا گئی. اون دی موت علی دیاں آیو دیاں دیو پردیس جمعن مکا گئی. او دی 32 سال چہرے تے پرسا کر کے ہائے ہائے کر کے رونا لو. آج حق کنیے بڑھتا ہے جو آج جنازہ ہے نا. کوئی بندہ آج دے بعد حسین نو الوداع نہ آکھے، کوئی موسم نہیں غریب نو رو بڑھدا. نہ مجلس دا محتاج حسین دا ماتم گھر وان کے دی دے سر تے برکئی ویکھے تا حسین دی بہن نو رنا کر الوداع نہ آکھے. مگر 2 مہینے تے 8 دن دے لگاتار سلسلے چ اج نتیجے والی مجلس ہے. اج وین تے کوکاں بلند ہونے چاہیے دین. ماتمی ازاداروں بی بی آدن من گئیاں بہن میرا مجبور کیتا سی، میرا غازی لہ گیا ہو سی. 10 اتنا دس آ سکتے ہیں غازی پہلے کٹھے یا حسین آدھے قبر تے ہاتھے بی بی تسلی نال بیادا. پہلے تو آڈا عباس لتھا ہوا تو حسین لتھے، پھر علی دیاں دیاں لڑیاں گیا. گال سوڑ کے بی بی آدھے نے قبر چھاڑ دے. او سامنے قبر محمد دی او دے نیڑے جا اکھاں بند کر کے بہ جا. بشیر قریب جا کے اکھاں بند کر کے بیٹھا. بی بی قبر دی پواندی آ کے آدھے ہون بول کے داس پہلے کون. صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی بعد کون. بشیر آدھے پہلے عباس ماریا وات حسین قبر چوم گیا دیے نبی دی تھی میں گواہ لے آیا. جدا حسین ماریا میرا غازی کوئی یا حسین. مرحبا بھائی مرحبا بھائی. جی آکھا نبی دی دی دعا منگو زمین پھٹے تے میں مار جاواں. غازی دماغ کیوں منگ دیئے دعاواں. قبر چون گیا دیئے کہ دساں میں نال حسین دے ٹوریا تے عباس تم کساں. میں چوا کہ میں آکھیا لٹے کوئی نہ چادر. مولا کریم آپ کے آنسوں کو منظور و مقبول فرمائے. سوائے غم حسین علیہ السلام کوئی غم نہ ہو. 28 اکتوبر ملک علی رضا کھوکھر کے زیر